جی تے فرینڈز، پہنچ چکے آں جناب۔ آہ دیکھو تسیں پچھے سارا، اسیں ایتھے بھائی دے گھر دے باہر ایس ٹائم کھڑے آں جناب۔ اسیں واپسی دی تیاری آ، ڈاگ ایہناں دے حوالے کر دتا وا، ٹھیک آ۔ تے نیکسٹ تہانوں اوہناں دے دوست نال ملواؤنے آں۔ سانوں پتا چلیا کہ اک سرپرائز سیگا کہ اوہناں نوں معلومات نہیں سی ہیگی پہلے کہ بندے کی لے کے آ رہے آ تے کی سرپرائز سیگا، کس طرح سیگا، سارے اوہناں دے دوست تہانوں اگے بیان کرن گے جناب، راجہ مدر بھائی۔ تے دعا ہے کہ اللہ ایہناں دا شوق سلامت رکھے، خوش باش رہن، پیار محبت ونڈدے رہن اک دوسرے نال جناب۔ تے اسیں ویکھ لو، اج سانوں نہیں سی پتا کہ ساڈا اج دا سفر جیہڑا ہیگا کلر سیداں دے ایتھے اپنا اک پنڈ دے وچ ہونا۔ ناں بڑا اوکھا وا، بھائی نے تہانوں ویڈیو پہلے دس دتا ہونا وا، مینوں تاں نام ہی نہیں لینا آؤندا ہیگا۔ اجازت دیو اپنے ویر نوں تے ویڈیو نوں ویکھو اینڈ تک۔ دعاواں چ یاد رکھو۔ جیہڑے کوئی دوست وی چینل تے نویں نیں، سبسکرائب کر دیو تاکہ تسیں وی ایسے طرح اچھا اچھا شوق ساڈے طفیل ساڈے سبب کر سکو فیر۔ وقاص بھائی تاں فکر ہے، سمیل بڑی آؤندی ہے فیر۔ نہیں، اوئے ہوئے، میں اک وار پا کے کھڑیا نا استاد جی۔ نہیں، اسیں تاں پکا انتظام کیتا، ویکھو تے صحیح ہے۔ میں جناب والی میٹ شیٹ گڈی دے سارا کجھ چا کے ماریا باہر، نویں میٹ لئے نیں اوتھے۔ میں کون دھوندا رہوے ایہناں نوں؟ اسیں کم ہی بابا بڑا پکا کیتا ہے۔ تسیں تے بہترین کیتا ہویا نا، تہاڈا فیر روز دا کم جو ہے۔ اوئے اوئے جی۔ ایہہ جی موڑا ڈڈیال ڈھوک کمبی۔ موڑا ڈڈیال چوک۔ ڈھوک کمبی تل خالصہ۔ موڑا ڈڈیال ڈھوک کمبی خالصہ۔ پرے، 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 پرے۔ تل خالصہ۔ تل خالصہ۔ تحصیل گجر خان۔ گڈی لاک کرنی جی، تحصیل گجر خان۔ ایدھر نظارے دکھاؤ سائیڈاں دے۔ یار، مزے آ گئے یار۔ ماشاءاللہ ریڈی نیں تے ساڈی گڈی the service اگے نہیں ہیگی، اگے پیدل مارچ ہی ہے۔ آ بھئی، کمال۔ اک دو ایڈریس دسیو، بھائی دی ویڈیو بنا، ایڈریس دسیو۔ ایہہ دسو جی، ایڈریس کیہڑی جگہ؟ استاد جی، تحصیل گجر خان دے وچ پنڈ دا ناں ہے تل خالصہ، ٹھیک ہے جی۔ تل خالصہ۔ تل خالصہ ڈھوک کمبی دے وچ، راجہ مظہر میرا ناں ہے۔ واہ جی واہ، اوہ راجہ صاحب ہے تہاڈا۔ پہنچ گئے جناب اسیں۔ پہنچ گئے جناب۔ جناب پہنچ گئے جی، خیر خیریت۔ ایہہ جناب تہاڈا تحفہ تہاڈا آ گیا جی۔ ایہنوں پیشاب شوب کرا لئیے ماڑا۔ تے بقایا جناب، ہن ایہناں نوں تھوڑا پسینہ شینہ کڈھاواں گے ایتھے، کیونکہ اگے تھوڑا رستہ ساڈا نہیں ہے، تے جناب ہوراں نوں پیدل لے کے جا رہے۔ ایہہ پہلے، پہلے نہ لیو، پہلے۔ نہیں، نہیں، اپنا ہی۔ نہیں، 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 میں کیہا گیٹ بند کرن لگے، اوہ پنجرے دا دروازہ بند کر دیو۔ چلو آ جاؤ، فیر چلدے آں، بند کرو ویڈیو۔ لو جناب۔ جی، جی، ایہہ جی راکی لے کے پہنچ گئے جی اسیں، ٹھیک ہے۔ تے راکی پہنچ گیا جی بھائی ہوراں دے کول ایتھے۔ بھائی نے کہ تہانوں ایڈریس سارا دس دتا ویڈیو دے وچ۔ ایہہ جناب ایہناں دا علاقہ جے، ٹھیک ہے۔ ہاں، پیشاب کردا آیا وا۔ باقی سٹینڈ سٹونڈ نہیں ہلے ایہنے لایا ہیگا جناب، ٹھیک ہے۔ تے ہن ایتھوں جھٹ ریسٹ کراں گے، فیر نکلاں گے واپس۔ راکی جی۔ چلو، راکی، راکی۔ تسیں جو مرضی بنا لو، تسیں بھاویں جوگی بنا دیو ایہنوں بھاویں۔ ٹھیک ہے جی۔ ہن۔ جناب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ مظہر ناں۔ ہاں جی۔ ارسلان بھائی، بہت شکریہ، ایہناں کتا پہنچا چھوڑیا جناب مکی۔ ایہہ صبح بھائی ہوراں جناب، اشفاق بھائی نیں، دبئی ہونے نیں، اوہناں جناب گفٹ بھیجیا۔ اوہناں پہل کہیا جی مہمان کوئی آسن، اوہناں نوں ملیا، گھر بہایا شے، اوہناں نوں خدمت گزاری کریا ہے۔ تے میں کہیا جی ٹھیک ہے جناب، تے مہمان ساڈے پہنچ گئے جی نال ود کتا لے کے۔ صحیح ہے۔ اوہناں کہیا جی ایہہ تہاڈا سرپرائز ہے تے گفٹ وی ہے۔ میں کہیا جی بڑی مہربانی تے شکریہ۔ تے کیسا لگا جانور؟ پسند آیا جی؟ ایہدا نام صاحب کی آکھدے سو؟ تسیں جو مرضی کہہ لو، اسیں تاں راکی راکی کہہ کے آواز ماری سی۔ ایہہ راکی راکی آکھدے نیں جی، اسیں روگی روگی آکھاں گے۔ روگی روگی آکھدے۔ کیونکہ اسیں آپ روگی آں، کتے دا ناں روگی رکھنا۔ روگی رکھدے آں، ٹھیک ہے۔ بہت جناب دا شکریہ تے اشفاق بھائی دا وی بہت شکریہ۔ بہت شکریہ اشفاق بھائی تہاڈا۔ گفٹ بڑا پسند آیا، سرپرائز جناب دا بہت اچھا سی۔ تے اللہ تعالیٰ تہانوں خوش رکھے جناب۔ آمین جناب۔ ساڈے بھائی تہاڈا بہت شکریہ، اچھی چیز دتی نیں اللہ، چلو اگے قسمت نصیب۔ قسمت نصیب، چیز بابا جی تسلی والی ہے۔ اگانہہ آہ دیکھو نا تہاڈے کول کداں ایتھے جگہ جے۔ جگہ بڑی کھلی جگہ ہے۔ کھلی جگہ جے ماشاءاللہ جی، ویکھو تے تسیں جسدا مرضی، ہاں جی، شوق کرو، شکار کرو، بھاویں جو مرضی کرو، ہاں جی۔ جناب، انشاءاللہ اگے ساڈی قسمت تے چیز بقایا بہت اچھی ہے۔ ہاں جی۔ اللہ تعالیٰ خیر کرے جناب۔ بڑی مہربانی جناب تہاڈی وی، اشفاق بھائی دا۔ ٹھیک ہے جی راجہ صاحب، مہربانی جناب۔ بہت شکریہ۔ ہاں جی، وقاص بھائی تے ساڈے نال نال ہی نیں۔ ہاں جی۔ اسیں تے مولوی صاحب ہی کہواں گے۔ ہاں جی۔ کیونکہ سانوں آپ بندے مولوی صاحب آکھدے نیں۔ تسیں وی طریقے لبھدے ہو۔ ہاں، انشاءاللہ جناب۔ اللہ خیر کرے۔ انشاءاللہ۔ بہت بہت ہی ہیلپ۔ بہت واسطہ ہے اپنا جناب۔ ہاں جی، جزاک اللہ راجہ صاحب، بہت شکریہ جناب، تہاڈیاں نیک دعاواں دا، خواہشات دا جناب عالی۔ ٹھیک ہے جی، اجازت دیو فیر۔ انشاءاللہ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے، اللہ حافظ۔